بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج ہفتے دا دن اے تے ایہہ 2 دن انگریز چھٹی کردے نیں۔ اسیں جیہڑے سانوں آہندے نیں ساڈی قوم محنتی نہیں ہے، اسیں 2 دن وی ایتھے دیہاڑیاں لانے آں، کیونکہ ساڈی کوئی چھٹی نہیں۔ اسیں پردیسی لوک آں، پردیسیاں دی اور غلاماں دی چھٹی نہیں ہوندی۔ اچھا، تے ایتھے آ کے اک چیز دا مشاہدہ کیتا، کیونکہ میں اک آزاد سوچن والا بندہ تے آزاد ہی سوچ سکدے نیں۔ جیہڑے بندے غلام ہون، جیہڑے ذہنی غلام ہون، اپنی زبان، تہذیب، لباس تے شرمندہ ہون نا، اوہ نہیں سوچ سکدے۔ اچھا، سانوں مولویاں نے آکھیا سی کہ قیامت دے قریب جیہڑا بندہ سود نہیں وی کھائے گا، سود دا دھواں اوہدے تک پہنچ جائے گا۔ اوہ سود دا دھواں تے ساڈے تک پہنچیا یا نہیں پہنچیا، اک حساب لایا ایتھے آ کے، ایتھے ہر قسم دے نشے دا دھواں ساڈے تک پہنچ رہیا۔ تہانوں نشے توں، تہانوں تباہ ہون توں روکدا اے مذہب۔ جدوں مذہب نوں تسیں سائیڈ کر دیندے ہو نا، فیر تہانوں تباہی توں کوئی نہیں روک سکدا۔ ساڈے ملک چ لوکاں نوں جانوراں دی سطح تے زندگی گزارن تے مجبور کیتا جا رہیا اے، کیونکہ لوکاں کول علم، ہنر، شعور، ہر شے کھوہ لئی گئی اے، لیکن مذہب اوہناں کول ہے۔ اوہدی وجہ توں ساڈے ملک چ مینوں اینی کسے گلی چوں نشے دی بو نہیں سی ہوندی۔ کدھرے کدھرے چلو منڈے لگے نیں نشے تے، اوہ وی تباہ ہو گئے نیں، دین توں وی دور ہو گئے نیں، اوہناں کول کوئی ہنر وی نہیں، اوہناں نوں اپنا مستقبل ہی نظر ہوندا۔ ایتھے ہر بندہ نشے تے لگا اے، ایتھے ہر بندہ نشے تے لگا اے، اور اوہدی وجہ ایہہ وے کہ ماں پیو نے جنہاں نے روکنا سی، اوہناں کول بنیاد سی مذہب۔ ماں پیو وی مذہب تے یقین نہیں رکھدے۔ ماں پیو جیہڑی شے آپ کردے نیں، ماں پیو وی نشے تے لگے نیں۔ چھوٹے چھوٹے کڑیاں، منڈے، ہر بندہ نشے تے لگا اے۔ ساڈے ملک دے وچ جدھر جاؤ گھٹا مٹی ہوندا اے، ایتھے اوہ تے نہیں ہے گھٹا مٹی، لیکن ایتھے جدھر جاؤ نشے دی بو اے، ہر قسم دے نشے دی بو اے۔ تسیں نہیں وی نشہ کردے تے نشہ سنگھی جاندے ہو۔